نارو کونی یا نارو کونی بردن و سلامن علی ابراہیم۔ نبی علیہ السلام نے فرمایا اگ بلدی سی نہ پئی تے ایک کرلا انہوں پھوکا ماردا سی اگ بالن واسطے بندہ اگ نہ بالدی ہوئے تے پھوکا مار مار کے انہوں بالن دی کوشش کردا ہے، ایک کرلا پھوکا ماردا اگ بالن واسطے تے کدی کرلیاں دیاں پھوکاں نال بھی اگاں بالیاں، کدی کرلیاں دیاں پھوکاں نال بھی آندے نا اور جا ہوئے ہمیں آکڑن ڈے ہیں کرلے انگروں، کدی کرلیاں دیاں پھوکاں نال بھی اگاں بالیاں نے۔ مولانا الفت اللہ دی قبر نو منور فرمائے بطور حکایت، جی میں سادی دیا حکایات مشہور نے سمجھان واسطے بطور حکایت الفت آندے نے اے کرلا پھوکا ماردا سی اگ بالن واسطے تے ایک نکی جی چڑی چنجا پر پر کے پانی سٹن ڈئی سی اگ بجھان واسطے، او دیاں پھوکاں نال اگ بل نہیں سی جانے، اے دے پانی دی چنجا نال اگ بجھ نہیں سی جانے، فرق بس اینا او دے ہی سے بدنامی آونی سی، او دے ہی سے نیک نامی آونی سی۔ دعا کرو اللہ سانو دنیا آخرت دیاں بدنامیاں تو بچا کے رکھے۔ او چنجا پر پر کے پانی سٹن ڈئیے توتا ہس کے چڑی نو کہن لگا نی چڑیے اے کی کھیکھن جگا رہی ہیں، کنی دیر ہوئی تینو ویکھ رہا واں، کدی آ رہی ہیں کدی جا رہی ہیں، بلدی چیخا اتے بے قرار ہو کے وانگ ویشنا پھیریاں پا رہی ہیں، نی پگلی ذات دی ہو کے کوڑ کلی جپے نال چتیران دے پا رہی ہیں، او بھی بڑی سیانی آندھی ہے سنوے توتے آ عقل دیا انیا وے، تینو چولا ساری عمر عقل نہیں ہونی، سنوے توتے آ عقل دیا انیا وے، میں کوئی چیخا دی آگ بجا رہی ہاں، او دا کام میں کدا او دا کام میں نار گلزار کرنا، میں تے یار دی یاری نبھا رہی ہاں، او دا کام میں نار گلزار کرنا، میں تے یار دی یاری نبھا رہی ہاں، سنوے توتے آ توتا چشم نہیں میں، سنوے توتے آ توتا چشم نہیں میں، کر اپنا فرض ادا رہیاں، ابراہیم دے دردیاں وچ الفت میں تے اپنا ناواں لکھا رہیاں۔ یا اللہ اگ کیویں بجھے گی؟ فرمایا مزہ اے دے وچ نہیں اگ بجھے تے خلیل اللہ بچن، مزہ اے دے وچ اگ بالدی بھی رہ تے خلیل نو آکھے بھی کچھ نہ۔ یا اللہ اے کیویں ہو سکدا؟ فرمایا میں اگ نو آرڈر دے دیتا اگ خلیل آ رہا ساڑنا نہیں، اے میرے مالک میری تے فطرتی ساڑ دینا، میری فطرتی جلا دینا، کیوں نہ ساڑا؟ فرمایا آج تو اپنی فطرت نہیں دکھانی، آج میں اپنی قدرت دکھانی ہے، آج تو اپنی فطرت نہیں دکھانی، آج میں اپنی قدرت دکھانی ہے، اور آرڈر دے دیتا ہے یا نارو کونی بردن و سلامن علی ابراہیم۔ اچھا اینا بھی رب العالمین فرما دیں دے نا بردن ٹھنڈی ہو جا، گل تے پھر بھی پوری ہو گئی سی بھی ٹھنڈی ہو جا، ابراہیم نو ساڑنا نہیں، نال ہی اگے فرمایا وسلامن بہتی نہ ٹھنڈی ہو جائیں، بہتی نہ ٹھنڈی ہو جائیں، باردن ٹھنڈی ہو جا، وسلامن تے ایئر کنڈیشن بن جا۔
ٹھنڈی ہو جا تے اے سی بن جا، ایئر کنڈیشن بن جا۔ قدرت رب دیے تے جناب خلیل علیہ السلام دا معجزہ، تے معجزہ ظاہر ادوں ہوندا جدوں کائنات دا رب چاہندا۔ کوئی نبی اپنی مرضی نال معجزہ نہیں دکھا سکدا۔ ہن آؤ ذرا غور فرمایا جے ایک دفعہ نا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مکے والے کہنے لگے، قرآن نے نقشہ کھچیا، اللہ فرماندے نے وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تفجر لنا من الارض ينبوعا او تكون لك جنة من نخيل وعنب فتفجر الانهار خلالها تفجيرا او تسقط السماء كما زعمت علینا کسفا او تأتی باللہ والملائکۃ قبیلا او ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا۔ مکے والے کہنے لگے اسی نہیں تیرنا ایمان لے آن والے، مرضی قسمت نصیبے دی بات ہے۔ لن نؤمن لک، اساں تیرنا ایمان نہیں لے آنا، حتی تفجر لنا من الارض ينبوعا، اگر تسی واقعی اللہ دے رسول ہو تے پھر اے مکے دی پتھریلی زمین، مکے دی پتھریلی زمین چوں پانی دے چشمے جاری کر دیو۔ اللہ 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 ذوالجلال فرماندے نے محبوبے تے کملے نے بڑا چھوٹا مطالبہ لے کے آئے نے، اے آندے نے پتھراں چو پانی دے چشمے جاری کر دے۔ اے میرے محبوب جی اے تے پتھراں دی گل کر دے نے، جے میں تواڈے ہتھاں دیاں انگلاں چو پانی دے چشمے نہ چلاواں تے مینوں رب کس کہنا ہے؟ یہ پتھراں دی گل کردے نے، پتھراں دے سینے پھٹ دے رہندے نے، وچوں پانی دے چشمے ابل دے رہندے نے، پتھراں دے سینے پھٹ دے رہندے نے، وچوں آبشاراں نکل دیاں رہندیاں نے، پتھراں دے سینے پھٹ دے رہندے نے، وچوں پانی دے فوارے نکل دے رہندے نے۔ میں رب ہو کے اعلان کر رہا ہاں، میں تواڈے ہتھاں دیاں انگلاں چوں پانی دے چشمے چلا دیاں گا، تے پھر رب نے چلائے، رب نے چلائے۔ صحابہ آندے نے ایک دفعہ سی نا سفر تے سا، عرض کیتی حضور پانی کوئی نہیں، صحابہ پریشان نے، سواریاں پریشان نے، پانی میسر نہیں، پر میں پتہ کرو کو تھوڑا باتا لب جائے۔ ساریاں مشکاں ویلیاں کر کے تے تھوڑا جنہ پانی ایک پیالے چ لبا تے لیا کے محبوب دے سامنے پیش کیتا۔ انج نبی پاک نے نبوت والا ہاتھ وچ رکھیا۔ صحابہ فرماندے نے اساں اپنیاں اکھاں نہ ویکھیا، محبوب دیاں انگلاں چوں رب نے پانی دے چشمے جاری فرما دی۔ وجہ آسا تعجب کس گل دا، پتھراں وچوں پانی نت چلدا، پر پنجاں انگلاں چوں نکلیاں 5 نہراں، اے تے انگلاں نہیں ساڈے پیر دیاں۔ ایک لیلا سوا کو سیر دانے سی، 1200-1300 فوجیاں کھانے سی، تھکیا ہانڈی کنالی وچ سونے، کوکھاں نکلیاں سارے وہیر دیاں۔
میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام رب العالم جویں انبیاء نو بہت سارے معجزات عطا فرمائے نا، انجی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بھی اللہ نے بہت سارے معجزات دے نال مالا مال فرمایا۔ یہ ہوئی موقع ہے جدوں خندق دی جنگ سی نا، صحابہ خندق کھود رہے نے تے ایک پتھر بڑا ڈاڈا سخت، صحابہ کے کہنے لگے سونے ٹوٹدا نہیں پیا تے زور بھی نہیں لگدا، زور کیویں لگے، پیٹ وچ شے کوئی نہیں تے بھوک دی وجہ تو محبوب اساں پیٹ تے پتھر بننے نے۔ یہ کہنا بڑا سوکھا ہے، سنانا بھی بڑا سوکھا ہے، سننا بھی بڑا سوکھا ہے، پر انہاں حالات چوں گزرنا بڑا اوکھا ہے۔ ویخ محبوب دے غلام، حضور پیٹ چ شے کوئی نہیں تے اس خطرے دی وجہ تو کتے پیٹ دیاں انتڑیاں گچھا نہ بن جان، اساں پیٹ تے پتھر بننے نے۔ میرے محبوب علیہ السلام نہ بیان فرماندے لیکن حالات ایسے سن، نبی علیہ الصلوۃ والسلام نے محسوس فرمایا تے آپ نے سوچیا ہوئے گا کتے صحابہ اے نہ سوچن آپ تے نبی کھا پی لیندے ہون گے سانو بھکھے ہی کام تے لایا۔ میرے محبوب فرماندے نے صحابیو تساں ایک ایک پتھر بننے ہیں تے محمد نے 2 پتھر بننے نے۔ نبی گر ہو تو ایسا ہو، پیمبر ہو تو ایسا ہو، حد مکا دیتی ہے۔ ایتھے کہن نو کچھ اور کرن نو کچھ اور، ساڈے لیڈر مسجد دی بات اور، بازار دی بات اور، اخبار دا بیان اور، کہن واسطے کچھ اور، کرن واسطے کچھ اور۔ میرے پاک پیغمبر دا فرق ہے وے جو زبان تو فرمایا اپنے عمل تو ثابت کر کے دکھایا۔ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی فرمایا میں 2 پتھر بننے، پریشان نہ ہو، لیاؤ کدال مینوں دیو۔ محبوب نے انج سٹ ماری پتھر تے وچوں شولے نکلے۔ محبوب فرماندے نے خاربت خیبر، خیبر فتح ہو گیا۔ سبحان اللہ۔ ایک ماری، دوجی ماری، تیجی ماری، نالے بشارتاں سنائیاں، نالے رب العالمین نے مہربان۔ حضرت جابر سارا منظر ویکھ کے نہ پریشان ہو گیا تے جلدی نہ گھر گیا، بیوی نو جا کے کہن لگے کرما لیے حضور نو تے بڑی بھوک لگی ہے تے کوئی کھان پین نو شے ہے؟ کہن لگی تھوڑے جنے جوواں دے دانے نے، میں آٹا بنانی ہاں، چھوٹا جنا لیلا اینو ذبح کرو، گوشت بنایا، میں ہانڈی روٹی کرنی ہاں، تسی مصطفیٰ نو بلا کے لے آؤ۔ تے حضور نو جا کے نا ہولی ساری آکھیا جے بھی نال 2-4 ساتھی لے آؤ تے حضور آ کے کھانا تناول فرما لو۔ ہوندا ہے نا بندے دوسرے دا علامہ بن جائے، لے سانو چھڑ کے آپ بکرے کھاندے پھر دے، کیوں جی علامہ تے بن جاندے، لو جی سانو پوچھیا ہی نہیں تے تسی جناب سانو پوچھن تو بغیر ہی بکرے بکرے کھاندے پہ۔ مولانا احمد بن گکھڑوی رحمت اللہ علیہ دے متعلق ایک دوست نے سنائی، اللہ انہاں دی مغفرت فرمائے۔ فرمان لگے ایک دفعہ پروگرام کسی جلسے تے تشریف لے گیا، کھانا کھان جا رہا ہے، سن کولوں ایک بابا جی گزر کے ویکھ کے آندے نے مولوی ککڑ پاڑن چلے نہیں۔ بزرگاں نے نا باؤں پھاڑ لیا، نال لے گئے جتے کھانا سی، کھادا جو مقدر قسمت سے اللہ نے لکھیا کھادا تے انہوں نال ہی کھچی لیا ہے تے کول کرسی تے بہا کے نا تے ادھا کو خطاب فرما کے کہن لگے چل بابا ہن تو کر۔ انہیں ہے مینوں کتھوں آندا جے انہیں ہے ککڑ نہیں ہو پاڑے، علامہ بن جاندا ساتھیاں دا۔ قربان جاواں او مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ السلام دے کول جناب جابر حضور تشریف لے آؤ تے تھوڑا جنہ کھانا کو 2-4 ساتھی نال لے آؤ، کھانا تناول فرما لو۔ آمینہ دے لال علیہ السلام نے اعلان کروایا سارے خندق کھودن والے ہو، جابر نے تواڈی دعوت پکی ہے۔ لو جابر نو دعوت بھول گئی، رنگ اڈیا پریشان، گھر پہنچے بیگم کہن لگی گئے بڑے چائی چائی سو، بڑے راضی راضی سو تے آئے بڑے پریشان پریشان ہو، خیریت ہے آنا؟ فرمان لگے سارے ہی ٹورے آندے نہیں،
انہیں میں جو تمہیں آخیا سی بھی ہولی جا کے حضور نو آخیا جی تو ضرور اچھی کہنا سی. کہن لگے اللہ والیے آخیا تے صرف نبی پاک نو ہی سے. آمنہ دے لال علیہ السلام نے آپ اعلان کروایا اور او بھی تے نبی دی تربیت یافتہ نبی دی صحابیہ. اے نہیں آخیا ساڑھے ہرگی ہوندی دیوان دی لے آن ڈیا نے سارے مولویاں دا ٹھیکہ لیا سا. اے نہیں. اور نبی دی تربیت یافتہ فرمان دیا نے جابر جے نبی پاک نے آپ اعلان کروایا تے پھر پریشانی دی گل کیڑی ہے؟ نبی جانے تے نبی دا رب جانے. پھر ایڈی کا دی پریشانی والی گل ہے. پھر نبی جانے تے نبی پاک دا رب جانے. میرے پاک پیغمبر علیہ السلام نے پیغام بھیجیا. آپ فرماندے نے جابر میرے آن تو پہلا ہانڈی چولہے نہ لایا جے. آقا تشریف لے آئے. آٹا کتھے جے؟ لو حضور نے پونا لا کے نا تے لب مبارک آٹے چ پا دی. ہانڈی کتھے جے؟ لو حضور محبوب نے ٹکن لایا لب مبارک ہانڈی چ پا دا. ہونا کو مولوی بھلیکھے نہ کسی دی ہانڈی چ تھوک پا ہوئے. ہاں سنے سالن کوکر سیر چی لگا ہے. وہ محبوب سن صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. آمنہ دے لال علیہ السلام نو کہن لگے لن نؤمن لک حتی تفجر لنا من الارض ينبوعا او تکون لک جنت من نخیل وعنب فتفجر الانہار خلالها تفجیرا. جے تسی واقعی اللہ دے نبی ہو تواڈے کول تے کھجوراں انگوراں دے باغ ہونے چاہیے سن وچوں نہراں چل دیاں ہونیاں چاہیے سن. او تسکے السماء کما زعمت علینا کے سفر او تاتی باللہ والملائکۃ کبیلا او یکون لک بیت من زخرف او ترقی فی السماء ولن نؤمن لرقیک حتی تنزل علینا کتابا نقرأہ. کہن لگے تسی واقعی اللہ دے نبی ہو ساڑھے اکھی ویندے اسمانہ تے چڑھ جاؤ اللہ توانوں کو مجلد کتاب پڑھائے. اللہ فرمان دینے میرے محبوب جی اسی اے بھی پوری کر دینے اسی اے بھی پوری کر دینے. میرے پاک پیغمبر علیہ السلام نو رب العالمین نے بیت اللہ تو بیت المقدس تک پہنچایا. بیت المقدس تو پہلے آسمان دجے تیجے چوتھے پنجویں چھویں ستویں آسمان تک رب نے پہنچایا. صرف مکے تو بیت المقدس دا سفر جڑا تقریباً 1.25 مہینے دا سفر ہے. 1.25 مہینہ جاندیاں 1.25 مہینہ ہوندیاں. اے بساں کاراں موٹراں ہوائی جہازاں دور نہیں سی. پیدل سفر گھوڑیاں دے سفر خچراں دے سفر. نبی علیہ السلام نو پھر رب العالمین نے انہاں آکھیا سی سمانہ تے چڑھ کے وخا. میرے رب نے فرمایا اساں بلا کے وخا دینا. جبریل جی مالک فرمایا جا مصطفیٰ نو لے کے آ صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ السلام تشریف فرما. جناب جبریل امین تشریف لے آئے نے. ایتھے ایک رولا ہی مکا دیتا جے خدا دی قسم. نوریاں دے سردار جبریل امین آمنہ دے لال دے دربان نظر آ رہے نے. نوریاں دے فرشتیاں دے سردار جبریل امین در مصطفیٰ تے نظر آ رہے نے. جبریل جا میرے مصطفیٰ نو لے گیا. پیارے مصطفیٰ کو جبریل امین تشریف لے آئے نے. اللہ دے محبوب جی آؤ تو انو رب العالمین نے بلایا. جان والا بھی آلہ بلان والا بھی
اللہ جان والے جیسا کائنات اندر مہمان کوئی نہیں، بلان والے جیسا دوسرا میزبان کوئی نہیں۔ جبریل لا کے آ، اللہ والوں جبریل نو حکم ہویا، ایسے وقت زمین دی طرف دا جا کے آکھیں میرے محبوب تائیں، ساڈیاں الفتاں دا آ کے مل پا جا، نالے ستاں اسمانہ دی سیر کر جا۔ جننے جوگا کوئی ہوئے آفر بھی اونی کوئی ہوندی ہے نا۔ ساڈے کو تعلق واسطے والا ہوئے تو آندے جی آؤ جی تانوں مری برف وکھا لے آئیے، تانوں نران کگان وکھا لے آئیے، اور تھوڑا جا کو سہندہ ہوئے اللہ نے توفیق دیتی ہوئے مولوی جی آؤ تانوں عمرہ کرا لے۔ کیوں جی مولوی صاحب نے ہمیشہ پاسپورٹ جیب وچ ہی رکھنا ہوندا ہے، بھی پتہ نہیں کیڑے ویلے اللہ کو ٹانی نوا دے۔ ہاں اچھی گل ہے، اسیاں اینے جوگے نران کگان وکھا لے آئیے، مریے یوبیہ وکھا لے آئیے، مکے لے جائیے، مدینے لے جائیے۔ او بلان والی ذات اعلی محبوب آؤ تانوں جنت دی سیر کروا دئیے، محبوب تشریف لے آؤ تانوں ستاں آسماناں دی سیر کروائیے۔ اللہ والوں جبریل نو حکم ہویا، ایسے وقت زمین دی طرف جا کے آکھیں میرے محبوب تائیں، ساڈیاں الفتاں دا آ کے مل پا جا، نالے ستاں آسماناں دی سیر کر جا، اپنی دس جا ساڈی سن سنا جا، جلدی جا جبریل نہ دیر لاویں، لے کے میرے محبوب نو انج آ جا، جلدی جا جبریل نہ دیر لاویں، لے کے میرے محبوب نو انج آ جا۔ آ جبریل نے ویکھیا وچ حجرے، آ حضور آرام فرما رہے نے، اکھاں ستیاں جاگدا دل اے پر تار دل دی دور پہنچا رہے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو جبریل امین لین واسطے آئے نے، کتھے مکہ تے کتھے بیت المقدس۔ اچھا نبی علیہ السلام نا اگلے دن حضرت ہانی دے گھروں نکلن لگے نا تے آپ فرماندے نے ہانی راتی میں بیت المقدس ویکھ آیا۔ گل تے بڑی عجیب ہے، راتی میں بیت المقدس ویکھ آیا۔ حضرت ہانی عرض کر دیا نے حضرت اسی تے ہے ہی منن والے ہاں، تے سرکار باہر نہ کسے نو نہ لیا جے کون منے گا؟ باہر نہ کسے نو نہ لیا جے کون منے گا؟ مرضی رب دی حضور باہر نکلے، اگوں بدبخت ابو جال ٹکر پہ، اور اے او بدبخت انسان ہے، قدم قدم تے اسلام دے خلاف سازشاں منصوبہ بندیاں۔ کہنے لگا سناؤ جناب کو نویں تازی؟ فرمایا نویں تازی راتی میں بیت المقدس ویکھ ہے۔ سچی مجھے؟ فرمایا ہاں اس گل تے پکے ہو؟ فرمایا بالکل پکا ماں۔ گیا وہ اپنے ساتھی سجن کو گماشتے لے کے آیا، کہنے لگا جیڑی گل اگے کہن ڈے سو وہ تے پکے ہو؟ فرمایا ہاں راتی میں بیت المقدس ویکھ آیا۔ وہ کہن لگے جناب اساں وی بیت المقدس ویکھیا، کاروباری معاملات اندر، تجارتی کاروباری معاملات اندر سفر کر دے رہنے ہاں، جے واقعی بیت المقدس تسی ویکھ کے آئے ہو دسو ہاں بیت المقدس دے دروازے کنے نے؟ یا اللہ میں کوئی دروازے گنن گیا، تساں بلایا میں آ گیا، تے میں کوئی دروازے گنن تے نہ گیا؟ تانوں سویرے کوئی جا کے تسی لدڑ کسے نو آکھو بھئی راتی میں مزمل صاحب دی مسیح تے درس سن کے آیا ہوں، آکھے سچی مچی گیا سے ایڈی توندے چ تے دسو ہاں سچی مچی گیا ہو تے مسجد دے دروازے کنے سن، پکھے کنے سن، ٹوٹیاں کنیاں سن؟ آکھن گے عقل مندہ میں پکھے گنن نہیں گیا، ٹوٹیاں گنن نہیں گیا، دروازے گنن نہیں گیا، میں تے کم نہ کم سی گیا تے آ گیا۔ یا اللہ میں چنگا دروازے گنن گیا؟ اللہ فرماندے نے پریشان نہیں ہونا اور میں کہا کرنا۔ اللہ فرماندے ہون گے محبوب
پریشان نہیں ہونا جنہاں دے سر تے وڈے جیوندے جاگدے ہو، انہاں نو پریشان ہون دی کی لوڑ ہے؟ اللہ نے بیت المقدس لائیو محبوب دے سامنے کر دیتا ہے۔ اچھا اس دور وچ لائیو دی شاید سمجھ نہیں سی آوندی، ہن تے آ رہی جے نا، آ رہی جے۔ جماعت مسجد نبوی چ ہوندی ہے تے سیالکوٹ بہ کے اسی وینے بھی ہاں تے سننے بھی ہاں، لائیو چل رہا جی، بیت اللہ دی نماز لائیو آ رہی ہے، مسجد نبوی دی لائیو جماعت آ رہی ہے۔ اس دور دے اندر شاید انہاں نو سمجھ نہ آوندی ہوئے، اللہ نے لائیو بیت المقدس محبوب دے سامنے کر دیتا ہے۔ محبوب ویندے جاؤ تے گن گن کے دس دے جاؤ، اللہ اللہ یا اللہ تساں اپنے محبوب علیہ السلام نو بلایا، فرمایا ہاں یا اللہ سفر بڑا، زمین تو پہلے آسمان دا سفر 500 سال دا تقریباً، پہلے آسمان دی موٹائی 500 سال دا سفر، پھر دوسرے آسمان تک 500 سال دا سفر، 3500 سال دا سفر ہے، 3500 سال دا سفر۔ تے رب العالمین اپنے مصطفیٰ نو لے گئے کنے سالاں چ؟ کنے سالاں چ؟ نہیں رات اسرا بعبدہ، اسرا بعبدہ لیلاً، رات بھی ساری نہیں، لیلاً راتوں رات، رات دے کچھ حصے دے اندر، لیلاً من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ اللہ ذوالجلال فرماندے نے اسی اپنے مصطفیٰ نو لے گئے راتوں رات، کتھے بیت اللہ، کتھے بیت المقدس، کتھے ستواں آسمان تے کتھے سدرۃ المنتہا۔ اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو رب العالمین لے گیا اور بیت المقدس دے اندر آمنہ دے لال علیہ السلام جاندیا یا آسمان تو واپسی تے 2 رکعتاں انبیاء علیہ السلام نو پڑھائیاں۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مصلی خالی، مسجد پری ہے، کھچا کھچ پری ہے مسجد اقصی، مصلی خالی نظر آ رہا ہے۔ یا اللہ جناب آدم ساریاں دے ابا جان نے اے کھڑے ہون گے؟ فرمایا نہیں۔ یا اللہ جناب نو 950 سال توحید دا واز فرمایا، او کھڑے ہون گے۔ جناب خلیل اللہ مالک دی رضا دی خاطر اگ وچ چھالا مارن تو بھی دریغ نہیں کیتا، او کھڑے ہون گے۔ اے میرے مالک جناب موسیٰ کلیم اللہ جنہاں نال تساں آپ ہم کلام ہوئے، او کھڑے ہون گے۔ یا جناب عیسیٰ جنہاں نو اپنے خاص کلمے نال تساں پیدا فرمایا، او کھڑے ہون گے۔ فرمایا نہیں یا اللہ کون کھلوئے گا، کون امامت کرے گا؟ اچھا کوئی 150 علماء کرام کٹھے ہون نا، عوام الناس ساڑھے ارگے لوگ ویندے نے بھئی آج پتہ لگے گا والا مسلے تے کون کھلوندا ہے، تے جدے تے 100 مولوی کٹھا ہو کے انہوں پھڑ کے مسلے تے کھڑیاں کر دے، لوکی آندے نے بھی اے تے کو بڑی وڈی شہر ہے۔ جدے تے مولوی کٹھے ہو گئے نے دعائی خدا دی، اور تو انہوں پتہ ہے چودھریاں دی لڑائی ہو جائے تے صلح سوکھی ہو جائے، سیاستدانہ دی لڑائی ہو جائے تے صلح ہو جاندی، ذرا سوکھی ہو جاندی۔ دعائی خدا دی دعا کرو کسے مولوی دی لڑائی نہ ہو، مولویاں دی نیجے صلح ہوتی۔ اسی آنے کون ہے جڑا مسلے تے کھلوئے گا؟ جڑے شیخ صاحب، حضرت صاحب، مولانا صاحب مسلے تے کھڑے ہو جان اور سارے علماء کرام انہاں دی اقتداء کرن۔ اسی آنے ایک بڑی عظیم ہستی ہے، استاد نے، شیخ نے اور بڑے عظیم انسان نے،
قربان جاں جتھے 1.25 لاکھ نبیاں دے ہوندیاں مسلے تے آمینہ دا لال کھڑا ہوئے، جبریل امین تشریف لیا، مسلح خالی، مصطفیٰ علیہ السلام نو بازو مبارک تو پکڑیا، مسلح امامت تے کھڑیاں کر دیتا ہے اور دس دیتا ہے جتھے ہومن محمد اے ہوئی نہیں سکدا، جتھے ہومن محمد اے ہوئی نہیں سکدا، مسلے تے کوئی کھلوئی نہیں سکدا۔ یعنی رب العالمین نے اپنے محبوب علیہ السلام نو او عزت، عظمت، وقار اور او شان عطا فرمایا، زمین تو اٹھا کے سدرۃ المنتہا دیاں بلندیاں تک پہنچا کے ثابت کیتا ہے محبوب ستے زمیناں اور ستے آسمان تیرے قدماں تھلے نے، ہن تواڈے تو اچھی ذات ہے تے صرف تواڈے رب دی ذات ہے۔ اللہ ایسے عظیم نبی دا سانو سچا تابعدار بنائے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ اے صاحب نے لکھیا جی دعا کرو اللہ انہاں نو نیک صالح اولاد عطا فرمائے۔ اس مسجد دے مؤذن حاجی محمد ریاض صاحب پچھلے دنوں وفات پا گئے نے، انا للہ و انا الیہ راجعون، انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے۔ اور اسی طرح ساڈے محترم بھائی ڈاکٹر محمد بابر صاحب، انہاں دی والدہ محترمہ وہ بھی وفات پا گئیاں نے، انہاں واسطے بھی دعا کرنا اللہ انہاں دی بھی مغفرت فرمائے۔ جتنے مرحومین نے اللہ سب دیاں قبراں نو جنت دے باغ بنائے۔ دعا فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ، اذہب الباس رب الناس واشف انت شافی، لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڈے تمام بیماراں نو شفاء کامل نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا، میرے مولا جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں، موت آئے تے کلمہ نصیب فرما، خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما۔ اللہ ساڈے چو جنہاں دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے، اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا، گناہگار سن تے گناہ معاف فرما، نیک سن تے انہاں دے درجات نو بلند فرما۔ میرے شاہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما، جو انو آباد رکھ دینے تو انہاں نو سدا آباد فرما۔ اللہ پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما، میرے ملک دے اندرونی بیرونی دشمناں دیاں سازشاں نو ناکام فرما، فلسطین دے مسلماناں دی مدد فرما، مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی نصرت فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔